کی ویہندا پیا؟ تمیز کوئی نہیں تینوں؟ آ ڈھیر دند نہ کڈھے کر، سمجھ آئی نا؟ اپنے آپ نے تو بیڑا غرق کر چھڈیا۔ بلادری دے وچ توں ہے نا، اپنے بھرا دی چنگی نک وڈھا چھڈی اے۔ شرم تاں نہیں آوندا پیا؟ میں تینوں کجھ آکھیا؟ میں تینوں کجھ آکھیا؟ او جا جا، میری گل سنو۔ کم از کم نا اپنی کوئی نوں نا تے بھرا دی عزت ول ویکھ لا، سمجھ آئی؟ او تینوں کیہڑے کماں تے ملک لا چھڈیا ہے؟ تینوں اپنی زندگی پیاری ہے یا کوئی نہیں؟ توں تے مینوں ایہہ دس کھاں۔ پچھاں ہو کے کھلو، اتے ڈھاندا پیا ہے۔ ایہہ تے بھرا دی عزت نوں کی ویکھنا؟ اچھا، بھرا دی عزت نوں کوئی نوں ویکھنا؟ پچھاں منہ کرو۔ تمیز ہی کوئی نہیں تینوں، اتے اتے چڑھیا آندا ہے۔ تو پچھاں ہو کھلو۔ پچھاں ہو کے کھلو، کسے نہ کھاتے دیا۔ تے نالے ہن جیہڑے تیرے اولامے نا، پچھاں ہو۔ جیہڑے تیرے اولامے نا، ایہہ دیہاڑی دیہاڑی نا ودھ گئے نو۔ تے کجھ نا سنبھل جا، بہتر رہی۔ توں کدی سانوں اس رولے چ پاونا ہے، ایہہ اسی نکلنا کوئی نہیں اس رولے چوں۔ تیرے بھرا نوں تاں ہے کائی نہ، اوہنوں تاں میں جتنا سمجھائیندی ہاں، اوہدی پھرکی اچ میری گل پمدی کائی نہیں۔ تے توں کی لک لک گھتے ہویا نے۔ ایندے کولوں پچھ۔ تے مریندی پئی مینوں۔ توں کی عادت کیتی؟ کی کیتا سوں؟ پچھو سگاں۔ کی بے غیرتی کیتی ہے؟ میں کجھ وی نہیں۔ جو ایندا اپنا گھر ہے، ایتھوں لک کے ویکھن دا ایندا مقصد؟ لکھ دی لعنت۔ ایتھوں کی ویہندا بیٹھا؟ تے نالے گھر توں کوئی نوں ہوندا، گھر ہوندی آں میں۔ اس رانجھے دے نا دیہاڑی دیہاڑی نال اولامے ودھدے جاندے نیں۔ تے کدی توں اس رولے چ پونا ہے، توں ساری زندگی جیل کٹ کے نکلنا ہے۔ کاش انسان دا بچہ بن جا، میں تینوں پیار نال سمجھینا۔ ماں پیو توں پچھے میں تینوں پیواں ہار پالیا تے میں اس وجہ توں تیرے نال سختی نہیں کریندا۔ تے اج کل دور بڑا عجیب ہے، تیرا کسے دے کتے آ اتھے گتا ولی جاونا، سان لگنی سوری کوئی نہیں۔ او تینوں مت توں یاد یہ کوئی نہیں تیری دشمن۔ لکھ لعنت تے ہن پیتی ہوئی۔ ڈھاندا ویکھ، ڈھاندا ویکھ، کسے نہ کھاتے دا۔ کجھ نہ آکھو سو۔ اینوں کجھ نہ آکھاں۔ داؤد، میری گل سن لا۔ ہن یا اس گھر وچ میں رہنا ہے تے یا اس رہنا ہے، جے اگر اے بندہ نہ بنیا تاں۔ او، اے ہن کیہڑی شرائط ہے نادیہ؟ تینوں پتہ ہے جیہڑی عادت تے لگو۔ اچھا، اے شرائط ہی کوئی نہیں۔ اوہو، توں ٹھیک آہدی پئی ہے، لیکن اے عادت آہستہ آہستہ چھڈیندا ودا، چھڈ دیسی۔ اے چھڈیندا ودا؟ توں تاں مینوں اے دس کھاں۔ ہن منہ دے اُتے ٹھوکنا، چھڈیندا ودا۔ ہن دور اس گھر وچ کوئی بلادری دی سوانی ساڈے آمدی ہے؟ کوئی نہیں نہ آمدی۔ میری سکی بہن اتھے لسدی رہندی ہے، میں آپی دے گھر جانا ہے، میں اتھے جا کے رہنا ہے۔ اونوں میں لے کے نہیں آمدی پئی، اس چھوہر دی ڈر دی وجہ توں۔ دور، بھی اے دور۔ اودے نال کوئی حرکت نہ کرے۔ میں تے دوبارہ پہ او بغیر۔ تمیز دے دائرے چ رہو، سمجھ آئی نا؟ تیری ماواں بجا بھرجائی ہے تے انسان دا بچہ بنیا کر، اگوں زبان کیتی رکھدا، دلے او نہ ہووے۔ میں تے کسے دے تینوں تھانے دے چھڈنا تے مڑ سارے جہان او کی آکھنا، سوانی دے آکھے لگ کے چیک چھڈو۔ نہیں، اگے تیری بلادری وچ بڑی تیری عزت بنی ودی ہے، ایندی وجہ توں تے ساری عزت دا بیڑا بڈا ودا ہے۔ او بے غیرتا۔ او کیڈے پیو دے اسی پتر آسے؟ سارا جہان عزت پیو دی وجہ توں ساڈی کریندا۔ او اکو صرف توں آئے، ایندا ناں نہ لیا کر۔ اے تاں ہے ہی بے دانتا۔ تے نالے میں آں تہاڈی رشتہ دار، میری جگہ تے کوئی ہور ہوندی نا، ہن تیکر تینوں وی تے تیرے اس بھرا نوں تے اس تیرے گھر نوں ٹھڈا مار کے وگ گئی ہووے آ۔ میں تیری وجہ تیری گلاں توں مینوں گل کر۔ دور۔ دلے جے آ، تینوں میں ہڑدا کراں تے مڑ اگوں بکواس کرن لگا توں۔ میری وجہ توں گلاں کی، اوہدا سر پڑیسے؟ جدوں کتا او تینوں پکا کے او کھویندی ہے تے توں اگوں اے اونوں صلہ دیسے۔ لکھ لعنت۔ مینوں پہلے ہی پتہ ہے، مینوں اس گھر وچوں اے ہی اجر ملنا ہے۔ نہیں نادیہ، توں پریشان نہ ہو، میں سمجھے۔ اینوں سمجھا یا نہ سمجھا، مینوں اس چیز نال نہیں۔ میں تینوں اپنی گل دس چھڈی ہے اور اے میری وارننگ وی ہے، اے وی ذہن وچ رکھیں۔ وارننگ کیہڑی گل دی ہے؟ اچھا، اے وارننگ ہی کوئی نہیں۔ او مطلب اجے تک کوئی گل اس گھر وچ ہونی ہے۔ اوئے، میں اونوں سمجھینا، لیکن توں وارننگ بار بار دسے نہیں، میں گھر چھوڑ دیساں فلان، اس گل توں میں اچھا، تے میں گھر چھوڑ دتا تے کی تینوں مڑ کوئی ہور ڈھی جاسی یا کوئی بچ کے کسے دے بارے سوچدا ہی کوئی نہیں، تیری مہربانی، سمجھ آوندی پئی ہے نا، تے میں اینوں سمجھینا۔ میرا اس چھوہر کیتا ہویا جینا حرام۔ سمجھ آ گئی نا؟ میں اینوں بڑی واری سمجھایا، شاید ہی اینوں میری گل دی سمجھ آئی ہووے۔ میں کوئی نہیں، کوئی یاد نہیں۔ توں آ عادت چھڈ دے کاشی، تینوں میں آہستہ آہستہ اڑیندا رہنا، نہیں تاں میں جلاد بن جساں بھرا دی جا تے، میں تینوں اے نہیں سمجھ آندی پئی، اینوں لاہن والا کیڑا بے غیرت ہے؟ سنگت ہور کون؟ جنہ جا کے بہندا، اس لے میں ہوڑا منہ تے توں وی آہنی آ، بال نوں کھیڈن دے، کجھ نہیں ہوندا۔ تے مینوں کی پتہ بھی بال ایہو جہیاں بھیڑیاں توں تاں باہر نکلدی کائی نہ، مینوں تاں پتہ کیڑیاں کتیاں کولے بہندا۔ چلو۔ چنگا بھلا پڑھائیندا پیا اموں تے او شریکاں اس کم تے۔ چھڈیا تینوں میں، اگاں اینوں آپ سمجھا لا۔ میں پرپوز کردا پیا، او گل سمجھا لا۔ جیہڑی عادت توں لگو ہے۔ لکھ دی لعنت ای، پھٹے لعنت ای کتے بے غیرتا۔ جیہڑے کم تے توں لگا ہے نا، توں کسے کتے نوں پرپوز کرن جوگا کوئی نہ، ہن تاں توں مینوں پیا کرے نا۔ میری گل سن، او سچی ہے، او ٹھیک آہدی پئی ہے۔ او کون انج بھارے چیندا ہے؟ اوہدیاں وی رشتے داراں، اوہدی سکی بہن نہیں تیری وجہ توں ملن آندی پئی۔ تے سدھی گل ایہہ ہے، توں گھر ودا میں تے ڈر مینوں آپ نوں رہندا، جدوں توں 24 گھنٹے ہوش وچ ہی کوئی نوں ہوندا، کسے تے کوئی پٹھ سدھ نہ کیتی کھلوویں۔ تے انسان دا بچہ بن جا تے چھوڑ دے ایہہ کم۔ توں ایویں بولدا رہنا۔ میں تینوں آکھیا بھئی ایہہ کم چھوڑ دے۔ تینوں میں ڈکنا پونا کاشی۔ تے ڈکنا میں تینوں آ بھیڈاں والے کمرے چ، میں تینوں دسیندا پیوں۔ اوتھے لیاونی سوکھی ہے۔ باہروں تالا کھلا تے لا کے اسے نا توں اندر مر گیا ہو نا۔ مینوں مویا توں قبول ہے، لیکن ایسا گند چوں تینوں میں ہن کڈھ کے راہنا۔ توں ایویں کھپدا رہنا، تیرا وی اللہ ہی ہے حقیقت۔ صحیح ہے، الٹا میرا اللہ تے میں ایویں کھپدا رہنا، توں تاں سائنسدان ہے۔ لعنت کراں تیری زندگی تے۔ ہن اوہنوں مناواں جیہڑی اندر وڑدی۔ ٹینشن وچ ہاں۔ ایہدے پرناونی ہی نہ۔ ہن پرنی گئی، ہن تے دھکے دھوڑے کھاونے ہی پونے نا میں۔ ابا، اج بالیاں لے جا چا۔ کی ہے؟ اج بالیاں لے جا چا۔ تیرے میں منہ تے دو چاٹاں مار لواں؟ اتنا دیر ہو گیا۔ بھونک نہ میرے نال، بکواس نہ کر۔ بالیاں لے جا۔ او نشیاں دردن گلاں۔ او جیہڑے پوڈری ہے، او ہک نوں جو دے کے پچھوں تاندا پیا، تینوں دے ادے گل چھوڑاں۔ کیوں جاندی کیوں ہے ادے؟ کی سانگا ہے ساڈا ادے؟ آپ ہی جواب دے، میرے بہن جو۔ آپی ہے تے آپی ایتھے میں فون تے سد لیساں۔ سمجھ آئی؟ اے میرے نال نہ بکواس کری۔ ابو، کی ہوندا میرے جاون نال؟ بڑا کجھ ہوندا ہے۔ سمجھ آئی؟ او داؤد نوں تاں پتہ کوئی نہیں۔ او جیہڑا نشئی ودا ہے، نشئی نوں دھی بہن دی پہچان ہوندی ہے؟ ابا مینوں دے گل چ ابا، شرم نوں آندا پیا۔ تماشا بنایا ہویا اینے۔ ابا مینوں دے گل چ۔ ہن کیوں بولیندی پئی میرے اگوں؟ آخری وار جان دے بچہ۔ آخر ادھر کرنا کی میں نے ایہہ گل دا؟ بس آپی نوں ملنا آ جساں۔ آپی نوں میں ہن فون کرے نا، ایتھے آپی دو ویلے رہ جاسی۔ چلو پھر کرو فون۔ ہاں، میں کر لیندا۔ ہر گل، فلانا کم ابا اے کر، فلانا کم ابا اے کر، میں کراونا۔ کیہڑی وجہ توں؟ کوئی دھیاں دے گل کرن دا ہی طریقہ ہوندا، تیرے وچ کوئی طریقہ نہیں۔ نواب دی دھی، ابا، میں آپی در جاونا۔ السلام علیکم ابو۔ اور آپی سنا، کی حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک، توں سنا، ٹھیک ہے؟ اللہ دا شکر۔ او بسم اللہ کراں۔ آ ہن آ گئی گئی۔ کی ہویا؟ کیوں رولا؟ تے میں اچھا بنایا ہویا ایتھوں۔ میں ابو نال، میں ابو، میں کہ آپی آ جاواں تے چپ کر بابا، چھوٹا منہ تے ورساؤں۔ ادے آون دی کوئی نہیں لوڑ۔ او میری گل سنو، میں آ نہیں مجاندی تینوں ملن واسطے۔ او جیہڑا داؤد دا بھرا کاشی نہیں، او زیادہ ہی کجھ حد کراس کیتی ودا ہے۔ میرا بڑا نشئی بندہ۔ میرے نال ڈھیر ساری بدتمیزی کر لئی ہے۔ کیوں؟ تے شکر اے ہے اللہ دا بھئی داؤد اتوں آ گیا۔ جے داؤد نہ آمدا تے پتہ نہیں کی ہو جاونا۔ او لک لک کے گھر دیاں او جیہڑے ہن او بنیاں ہوئیاں کندھ دے وچ او سوراخ جے، انہاں دے وچوں ائیں ائیں کر کے ویہندا بیٹھا۔ میں آ کے دھری ہے نا مڑ لت تے کافی زیادہ ہن میں سمجھایا وی ہے، لیکن اس گل سمجھن دی کوشش کوئی نہیں کیتی۔ تے باقی ایہہ ہے کہ میں آ نہیں مجاندی تینوں ملن واسطے، ابو نوں وی ملن واسطے آ جاندی ہاں۔ اتنے دن ہو گئے تے ایک واری آکھیا ہویا۔ مڑ، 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 میرے کو ناسا نہ چا، میرے کو ناسا نہ چائیں پئی۔ ابو، اوندا بالاں والا ذہن ہے تے توں ایویں ہن شروع ہویا بیٹھا ہن۔ روز دا ایہو مرنا پٹنا پیا ہویا۔ مینوں دے گل۔ اچھا ابو، میں سمجھیندی نہیں موں پئی، ایویں ویلا رولا گھتی بیٹھے ہو۔ ہن میری گل جیہڑی ہے نا، عقل اچ پا لا۔ میں آپے آمدی رہساں تے آمدی وی آں، اے نہیں میں نہیں آمدی۔ توں ادے ابو دی اجازت توں بنا یا ویسے ودھ کے یا تینوں کوئی آکھے وی تاں توں اتھے نہیں آ کے رہنا، سمجھ آئی؟ میں اتھے بھاویں آ کے 4 دن رہواں، 5 دن رہواں، 10 دن رہواں، مینوں کوئی مسئلہ نہیں۔ سمجھ آئی؟ دو گلاں ہور ہی سمجھا لا۔ میرے اگوں ہن پٹ گئی زبان، تے میں کسے ٹائم نا، او نہ ہووے نا، میں پیو والا رشتہ بھل جانا، انج میں مارنا، انج بنا کے چھوڑنا ہے۔ ابو، تیری وی تاں لاڈی۔ ایک بار گل کریندی کہنے، اج آکھے وے مینوں آپی لا لے۔ اچھا، نہ زبان اگوں چلائی کر پیو دیو۔ تمیز کیتی کرو۔ ہر وقت اسی اوندیاں دھیاں ہیں، اسی اوندے پوترا ہیں۔ توں ایویں ویلا رولا گھتی رکھدی اے۔ نہ پیو دے اگوں زبان چلائی کر تے نہ میں سناں کہ توں پیو دے اگوں زبان چلائی اے۔ تمیز دے دائرے چ رہی کرو۔ اگلی دیکھ کے میں اوکھا تے ہلاک ہاں۔ نہ راتی نیندر آندی، نہ توں وی ہن رشتے داریاں نبھا۔ توں وی آکھیا، میرے جیہڑا ہے بھتریے، میرے بھتریے۔ او میرے، مینوں پتہ ہی اے، ایہو جہا لعنتی نکلسن۔ ہاں۔ او مینوں پتہ ہی۔ ہک ہی اے جیہڑا ول اے، او وی ہن بھرا نوں کجھ نہیں آہندا ایڈا خاص۔ اگے او وی چیک چیک کے آندا۔ تے اس جدوں کسے رولے چ پونا ہے نا، یا جدوں اس کوئی بے غیرتی کرنی ہے، ادوں ایندیاں اکھاں کھلنیاں نے، اس آکھنا ہے بھئی واقعی جیہڑا ہے، نادیہ توں سچی آ تے میں غلط آں۔ نہیں، میں ایہہ رولا پویوں مکائینا، میں جانا داؤد نال گل کرینا۔ ہن میں نا اس بھرا نوں گھروں میں اونوں آکھ چھڈیا ہے، یا اس گھر وچ ہن اس رہنا ہے تے یا میں رہنا ہے۔ اگر ایہہ بندے دا بچہ بن جاوے تے ایہہ گھر اس ودا رہوے، میں وی ودی رہساں۔ جے اگر ایہہ نہیں بندا تے مڑ ایہہ اپنا ڈٹھا کرے، توں وی اپنا ڈٹھا کر۔ ایہہ گھر جانے تے تسی دوویں جانو۔ میں مڑوں کوئی نہیں لاوارث پہ مینوں واہ کائے نہیں جاون دی۔ جیندا نہیں بیٹھا۔ میں انہاں چگلاں توں ہاں زیادہ، جیہڑے چگل ہن نا۔ کدی کدی او اتنی پی کے آ جاندا ہے، اونوں وڈے چھوٹے دی گل ہی بھل جاندی ہے۔ نشئی نوں کیہڑی تمیز ہے؟ دھی بہن دی پہچان کائی نہیں نشئی نوں۔ نشئی چھوٹا ہے، نشئی وڈا ہے، اونوں کسے دی کوئی تمیز نہیں۔ اونوں تاں سکیاں بہناں وی نہیں نظر آندیاں۔ تے میں ہن ڈری ودی آں ابو۔ میرا پتر، اس ہور ہی بال ونجاونے۔ چک دے، اس ہور ہی بال ونجاونے۔ اچھا، میں اتھے آئی ہاں منہ چاچے آمے کیا لو۔ ہاں۔ تے میں آکھیا چلو ابو ہوراں لو وی ہو جاواں۔ میں ہن جاندی ہاں۔ او کچھ پکا کے کھوا آ چا اونوں۔ نہیں، میں کوئی نہیں کھانی پینی میں۔ میں کون پکانی جے مینوں جاون دتا؟ آ دیکھ، دیکھ زبان کرے دی، دیکھ۔ مڑ اوہ گل ہے، مڑ اوہ گل ہے، مینوں نوں جاون دتا۔ توں وی مار لگ گیا، ابو بے عزتی کی، توں وی مار لو توں آ کے۔ زبان کیڈی۔ آ لے، اوئے جا، میری سوہنی۔ اورا، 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 میرا ڈولا نکا سارا۔ نہ ابو دے اگوں زبان ونجائی ہے۔ اے کوئی میں نے کوئی سوٹا اس تے پھیرن دے، اس توں ونجائی ہوئی۔ اچھا ٹھیک ہے ابو، نہ کجھ آکھیں ہن، میرا پیو نہیں جس طرح دی آ ٹکر پئی آپے چال۔ اس مینوں شرم نہیں آندا۔ اچھا، ہن میں سمجھایا ہے، کجھ نہیں آہندی۔ ٹھیک ہے، میں جاندی ہاں ہن۔ اے ماں مرن توں بعد میرے نال انجے کرنے۔ تے آپے اٹھے کھاونے پیونے، میں کون تے کاشا بھی دیونے۔ او تھتھلو، او تھتھلو، او رامے دا۔ تے آیا بیٹھا ہوئے، نہیں تاں میتھوں تاں نہیں بھئی مگر بھجیندا۔ سکون نال پی کے گھر وگ جا تے لکا۔ خیر ہووے۔ توں تاں اڈے تے پہلے ہی لبھنا ہوندا، مینوں پتہ ہے۔ کی کراں مڑ؟ اگے وی کدے پیتی ہے؟ دمی نال پیتی آ، بیلی چھوہر آ، او دیکھو صاحب۔ توں وی لئی ودا۔ میں تاں لئی ودا، میں ہی اپنی ذمہ واری پوری کر سٹی تے ہن توں ہک کش نال لیاندی کھاون دی۔ شالا لئی ودا ہووے دال نال چس آ جاسی۔ کڈھ لا۔ بہت ہے۔ کھاون والی کش لئی ونا تے گلاس مینوں پتہ ہے۔ بھائی، ایہی آندا، ہور کی لے ونا؟ او جا بیڑی بڈھیا، زیادہ تو نہیں خرچہ ہو گیا؟ جے زیادہ ہو گیا تو میں اپنے کولوں دینا تینوں۔ نہیں، اتنا کو ہے۔ نہیں، جے ہور بندا میرے نال تو میں دینا تینوں۔ ہے تو دے۔ ہے تو دے، شرم تو کون آندی پئی منگن لگے؟ پیسے لیاندے نہیں؟ نہیں، پیسے کوئی نہیں آندے، پیسے شامی لبھ جاسن۔ او نہیں، نہیں، شراب پیونی ہے۔ جے پیونی نا پانی، تے ٹور لا پیسے، نہیں تاں کوئی نہیں، تاں میں آپ کلا پیساں تے وگ جاساں گھر۔ میں بہوں اوکھے پیو دے پیسے چوری کیتے نے۔ کلے پیون لگا شرم کائی نہیں آونی؟ نہیں آمدی شرم بھائی، نہیں آمدی۔ بہوں اوکھی لائے ویندی ہے۔ تے اے میں پورا ہفتہ تگاونی ہے۔ تے آ بوتل جیہڑی ہے نا، بوتل 5000 دی ہوندی ہے، 5000 دی۔ ہاں۔ ہور تاں کوئی نہیں مانگی۔ کوئی نہیں مانگی، توں مینوں دیندا رہنا، کوئی نہیں مانگی۔ میرے کول پچھ۔ ہن دیونی کوئی نہیں دے۔ کوئی نہیں پئی دیونی، کوئی ایڈوانس مینوں بیعانہ دے، تاں میں تینوں دو گھٹ دیساں۔ نہیں تاں بھائی کوئی نہیں، سدھا جواب ہے۔ میں فون کرینا۔ کر فون۔ کیا فون کروں؟ ہیلو۔ ہاں۔ او نہیں، 5000 روپیہ چاہیدا۔ چل میں نمبر سینڈ کر، نمبر لکھا۔ آ نمبر نوں چھڈ، ڈؤا، ڈؤا۔ کدی ہتھ نال ہی فون ہویا؟ ہیں وڈا ہتھ چاون لگے شرم۔ او کیدے؟ میں آپ پا دیساں حساب دی۔ صبر رکھ، صبر۔ اس توں ودھ دئی کوئی نہ ڈیونی، اس توں ودھ میں دیونی وی کائے نو۔ اے پیونی تے ٹھیک ہے، نہیں توڑ دے۔ اے وی اور دے۔ نہیں، اے وی اور دے، میں وچ پلیٹ لینا۔ نہیں، نہیں، ٹھیک، آئی، آئی، آئی۔ ذائقہ آ گیا۔ ہن بس سائیڈ مار، اے مینوں دے۔ ذائقہ دیوݨ آندا تینوں، ذائقہ آ گیا۔ تھوڑی جہی ہور۔ بڑے نہیں یار، بہوں مہنگی ہے۔ ہلا بھئی ٹھیک ہے، شامی پیسے میں ڈھی جاویں۔ شامی؟ ہاں۔ ہور کوئی نہیں ملایا، نہیں پاگل تے نہیں ہو گیا؟ اے ہفتہ نہیں تگنی۔ اے میرا ہفتہ تگنی، جے توں نہ ڈکدا رہیو نا، اے تری دیہاڑ مک جاونی ہے، جویں توں پینا ہے۔ ہاں، تے اے گاں تے بڑے، اسی پینے آں تے پانی وانگوں پینے آں۔ نشئی جیہا نہیں تے پتہ نہیں کدوں ٹکریا مینوں۔ میرے ہتھاں تے بے اعتباری ہے۔ آ پی۔ تھوڑا تھوڑا پیک چنگا ہوندا ہے۔ اگا پی جا۔ اگا پی، پی، میں وی یار پیونی ہے۔ بابا گیا مکان تے، تے او سامنے شامی۔ کیہدی مکان، امی تیری دی؟ او نہیں اوئے، امی میری دی، امی میری گھرے بیٹھی ہے، تے پارک فوتگی ہو گئی، سائیکل تے گیا، چنگا ٹائم لگسی اس نوں۔ شام تے آ ٹائم سی۔ امید تاں ہے۔ پی، میرے کول بہہ کے پی۔ پی کے جاویں، میں مال چھڈنا نہیں تینوں۔ پی کے جاویں۔ او میں پی کے جاساں، میں ایڈا کم لگا گلاس نہ۔ اے ہن میں اپنی پیندا پیا، مڑ آپ نہ پی جاویں، ٹھیک ہے؟ ہاں۔ یار نشئیا، تے اتھے بندہ اعتبار ہی نہ کرے۔ صبر رکھ، صبر۔ اے لے، اے بوتل نوں مولا۔ نہیں، بوتل نوں مولا، نہیں۔ تیرا وی اج جنے دا پتہ لگ جاسی۔ دیسی ہے تاں تیرا پتہ لگ جاسی دیسی دا۔ روزی دا اڈا ڈھیندا پیا، او کڑمیا، او کڑمیا۔ چس آ گئی اج ویسے۔ چس بنی آئی۔ پی لا۔ آ گئی ہے چس۔ ہور پی۔ کیوں؟ ہور پی۔ نہیں، اے نہیں، اے۔ میں گھر جاونا۔ کیوں جاونا؟ گھر جا کے سوائے پونا۔ میں موٹر تے جانا ہے، اوتھے جا کے نہانا ہے۔ نہیں، نہانا نہیں۔ ہلا ٹھیک ہے، توں اپنے راہ تے میں اپنے راہ۔ او نہیں، اے نہیں۔ کیہڑے راہ لو جاؤں؟ میں زمان تے وچ لگ گیا۔ میں، او۔ بھینا، نا۔ اسی پینے آں تے پانی وانگ پینے آں۔ اے اسی پینے آں تے پانی وانگ پینے آں۔ تیرا مینوں کوئی فائدہ لبھدا۔ جا کے گل کر ہی۔ پتر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک چاچا، تسی سناؤ تے ادھر کدھے؟ تہاڈے تے جی جاندا پیا۔ ٹرے آؤ۔ نہیں، ہن توں اتھاں ہی ٹکر گیا ہے۔ اے گھر وچ گلاں نہ ہوونیاں۔ کی خیر دی گل ہے؟ اے مینوں گل دسو، توں بھرا نوں چھوڑنا ہے کہ میں دھی دی طلاق لے لاں؟ دو حرفی گل ہے، بس۔ نہیں، نہیں، طلاق والی گل نہ چاچا کیتی کرو، لفظ ہی بڑا کڑما ہے۔ اچھا۔ تے بھرا نوں میں سمجھیندا پیاں، بھرا نوں چھوڑن توں بہتر نہیں میں اس توں نشہ چھڑا دیواں؟ او تاں بھی بہتر ہے۔ ہاں۔ لیکن میں اس توں طلاق لواں، کیونکہ کوئی نقصان وڈا نہ ہو جائے۔ او چاچا۔ اجڑی ہوئی چنگی ہے، تے نقصان ہو گیا تے او کم خراب۔ نہیں چاچا، میری گل سنو، کوئی نقصان نہیں ہویا، اگے اج تک ہوندا ہے۔ اونوں بڑی تمیز تعلیم ہوندی ہے، او مڑو نشہ کر کے گھر وچ آیا ہی کدی نہیں کریندا ہے، لعنتی، مینوں پتہ ہے۔ اگلے تے کی ہویا ہے؟ تے میں سٹیاں وی تینوں نوں، مینوں پتہ ہے۔ نادیہ ہن اتھے گئی ہے، تہانوں دسیا ہی سارا کجھ۔ چاچا، ماس نہواں توں جدا نہیں ہوندا، تینوں پتہ ہے او میرا بھرا ہے، ہک خون ہے۔ میں ہن سٹ تاں نہیں سکدا، باقی اے میں پوری کوشش کردا پیاں تے اس توں نشہ چھڑا چھڑیساں، ہن سمجھیندا پیاں۔ اندر ڈکنا پیا، زنجیراں نال بنھنا پیا، کتے دی لک چ لکاونا پیا نا، اس توں میں چھڑیساں۔ داؤد، ہک مینوں گل او وی اسے وجہ توں کریندی، اسے دے فائدے کانے، تنے وی کوئی اون وچ فائدہ لبھدا ہے۔ پیو تہاڈے دا کیڈا ناں ہے؟ بوڑ چھڑیا ہے نا۔ او میتھے تاں ہائی کوئی نہ اولاد۔ چاچا، میرا تاں تینوں پتہ ہے، میتھے کوئی نہ۔ سارے جہان دے وچ او آہدن وی اس چھوہر دا پہلا نمبر ہے، ٹھیک ہے، لیکن ایہہ چنگیاں چوں بھیڑے تے بھیڑیاں چوں چنگے، خنزیر بھیڑیاں سنگتاں چ بہہ بہہ کے، او اگلے آہدن مجلس دی خصلت۔ او اتھوں اس حساب تے لگ گیا، نہ بھلا ہووے انہاں دا وی جنہاں ایہہ بے غیرتیاں کیتیاں، تے اس دا وی نہ بھلا ہووے جیہڑا کتا میں انی مجبوریاں دے وچ پھائی کھلا ہے تے کی کی سننا وی پیا ہوندا۔ ہک مہینے دا ہے تینوں ٹارگٹ، ہک مہینے۔ اگر صحیح ہو جاوے تے ٹھیک ہے۔ میں نکی دھی کیوں نہیں گھلیندا؟ اچھا، اچھا، توں بے فکر گھلی کر، میری او بہن ہے تے اوہدی وی بہن ہے۔ او یار، تیری تاں بہن ہے، نشئی نوں نہیں پتہ ہوندا دھی بہن دی پہچان دا۔ نادیہ وی مینوں اگلے دن گل سنیندی پئی آ، تے ہن توں وی پیا نا، تے تسی ہن گھلیا کرو، کوئی رولا ہی نہیں ہوندا، ایہہ اپنا گھر ہے۔ او اونج ہی گھر گھٹ ودھ کتا ہوندا ہے۔ تے مڑ تاں چھوڑ گیا نا، کہ اونج گھٹ ودھ۔ اوئے میں اونوں ماریا کٹیا وی، ہن ہکو حل میرا رہ گیا وی ہن میں ڈکاں۔ تڑپدا رہ جاوے، لیکن ہن میں ڈکاں، باقی مار کٹ توں چا گیا۔ کوئی ایہدا حل کر لا، میری داؤد گل سن لے۔ دوائیاں وی نہیں لیندا، ایدوں ہی سٹ چھڑیندا۔ او میں اگلے دے باہر نکلیا، اروڑی تے ساریاں گولیاں دی اتھے پئیاں نیں۔ مینوں لگدا اج وی لیندا ہے، او جیہڑیاں دوائیاں میں کریندا پیا وی ایہہ چھوڑ دیوے۔ ہاں۔ او ساریاں باہر پئیاں۔ تے مڑ تاں چھوڑی کھلوتو ہے۔ میں ہکا گل آہنا، میں ہٹیا جانا۔ او نہیں، آ کے چاہ پانی۔ نہ، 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 میں کوئی چاہ پانی نہیں پیونا، تاکہ میں دھی دے کولے گل نہ کراں۔ سمجھ آئی؟ اینوں روک لا، بہوں خطا کھاسے۔ چنگا بھلا سوانج ہے تیرے۔ سچا میری دھی نال، چاچا۔ ہاں؟ تے میری دھی دا گھر نہ اجاڑ۔ میں او پیو نہیں جو دھی دا گھر اجاڑن آلا، لیکن میں مجبور ہو کے مڑ۔ ہاں۔ چلو ٹھیک ہے، میں کوشش پوری کرنا۔ پوری کوشش کر، نہیں تاں بابا طلاق۔ ہن نوں پیندا چاہ دا گھٹ۔ نہیں، او پیتی ہوئیاں تہاڈیاں چاہواں۔ کاشی، بہوں بے غیرت آں، تیرے مگر کی کی سننا پوندا پیا تے کی کی برداشت کرنا پوندا، کتے آ۔ اج تیرے نال میں کرنا۔ کاشی، اے کاشی، اے کاشی۔ اور آویں نا، اور کاشی کدھر گیا؟ کی آکھو اے کاشی نوں؟ کاشی نال کم آہی۔ کی کم آہی آ؟ اوہنے پیوائی آ شراب تے پیسے لینے آ۔ تے انج کیوں بولدا ودا، خیر ہے؟ کوئی نہیں، میں وی چیک کیتی، مٹھا پورا ہوندا۔ اے آ کی کیتی ودا؟ اے نواں فیشن نکلیا۔ اے کیڑا فیشن ہے بھائی، ایڈوں ہیٹھوں بانہہ ای کڈھی ودا؟ او دراصل میں پہلے صحیح کرے نا، تے اپنی دھنی وی کج۔ او میں موٹر تے نہاتا ہم۔ توں وکھری نرگس بنی ودی ہے۔ اے پھس گئی ہے۔ اب نہیں آگا دامی، آگا دامی۔ وے اتوں نہ وے واننی، ہیٹھاں نوں کرو۔ منڈ، منڈ، منڈ۔ سائیں مرنی پراں، میرے کول تاں نہ منڈیندی۔ با منڈ، با منڈ، با منڈ۔ دوڑ، دوڑ، دوڑ۔ تمیز کائے نہیں تیرے اچ۔ میں تینوں کیوں با منڈاں؟ اوئے، توں با منڈ۔ اچھا۔ تیرا بیڑا بڈے۔ نہیں باب۔ ذات الپوی او شالا۔ تو تا آ کے فضول اچ میرا زور لوا چھڈیا۔ کاشی کدھر گیا؟ شکر ہے تینوں وی سکھ دا ساہ آیا ہے۔ دھلی جھارے تے آ گئی ہے میری وی ہن۔ دھلی جھارے تے۔ اے مینوں دسو، اے کیوں اپنی اے حالت بنائی ودا ہے؟ تے کاشی نشئی چوں توں کی کڈھوں ہے؟ او ذرا ذرا میں پیسے لینے۔ میرے ول پھوکا ماری۔ تیرا بیڑا بڈے، مینوں تاں شک پوندا ہے، توں وی ریڑھی کڈھی ہوئی ہے۔ او بس جان کے میں نہیں بھائی، میں تیرا کی لوڑی ہے؟ اور آویں نا، مینوں اے دسو بھئی، تیری پڑھن دی عمر ہے یا اے کم کرن دی عمر ہے؟ اے کم کرن دی عمر ہے۔ ٹھیک ہے، تیرے پیو نوں میں جا کے نا ٹکردی ہاں۔ نہیں، میں میری لت نوں کیوں پے گیا؟ لت نوں ہمیشہ کتے پوندے۔ میں غصہ ہے کہ میں ابو نہ دسی۔ اتوں اٹھی مڑ۔ میری جھلی جھارے تے آ جانی۔ او تیری آئی ہوائی، اتوں اٹھی۔ اچھا ٹھیک ہے، میں تیرے بارے سوچدی ہاں۔ اتوں میری گل سن لا۔ کاشی دا تینوں پتہ ہے نا، ہاں۔ بہت وڈا نشئی ہے۔ تے اس تینوں وی میرے خیال نال لا چھڈیا ہے۔ تیری او کردا پئی جان بجھ کے زندگی خراب، تے اپنی زندگی بچا، تے تیری نالے نا پڑھائی خراب ہوندی پئی، اپنا پڑھن تے دھیان دے۔ انہاں کماں وچوں کجھ نہ لبھنا، سمجھ آئی؟ سی سی ڈی دا دور ہے، اگلے تے اوتھے گولی مار چھوڑنی ہے۔ ہالے تے پیسے۔ کیوں پیسے؟ میں تینوں کیڑی شے دے پیسے دیواں؟ او کاشی آوے نا، او آکھے، میں پیسے پھڑا دے۔ او تے میں اونوں آکھ لیساں، تے چنگے طریقے نال آکھساں۔ بہرحال توں میری ہن گل پلے بنھ لا۔ اگر تو میری گل، اے کی کردا پیا؟ پلے بنھدا پیا۔ گل؟ ہاں۔ وے ادے پلے نوں بنھنی، ادے گھتنی اے۔ ادے۔ بے وقوفا۔ ادے۔ اصل وچ تیرا قصور کوئی نہیں، توں لکی ہوئی اتنی اے بئی تینوں اپنے آپ دا ہوش ہی کوئی نہیں۔ جا ہن، نہیں تاں میں تیرے پیو نوں آ کے الامہ دیونا ای تیرا۔ ادوں ویندا ویکھو۔ اللہ انجے پیا کریندا اے۔ ہن ایتھے ہمت ہئی تاں آ کے کرو۔ پاگل جے آ۔ اللہ میری توبہ۔ کاشی نوں کی آہندے آ؟ اے کاشی توں وی چار پیر اگاں اے۔ نکا جیہا معصوم جیہا بال ہو کے تے اے ویکھ لا، اے وی نشے تے لگا ہوئے۔ توبہ میرے اللہ توبہ۔ اج دا جیہڑا ماحول اے نا، بہوں بدل گیا تے بہوں ڈھیر بدل گیا۔ کوئی ودے آ؟ بڑی سوہنی پئی لگدی اے اج۔ تھو، تھو، پاگل تاں نہ ہو گیا؟ تے تمیز کائی نہیں؟ پراں، پراں اٹھی، پراں اٹھی، پراں اٹھی میری منجی توں۔ تینوں تمیز کوئی نہیں، تینوں شعور کوئی نہیں۔ او میں تیری بھرجائی ہاں۔ نکل باہر۔ اج توں میرے کمرے چ وڑ کے میری عزت لٹن دی کوشش کیتی اے۔ تینوں شعور کوئی نہیں، تمیز کوئی نہیں تینوں۔ او تیری عقل کدے گئی اے؟ توں ڈائریکٹ میرے بیڈ تے چڑھ آیا ایں۔ لعنت پوے تیری زندگی تے۔ تینوں بھرجائی دی او کی کر تمیز بھل گئی اے۔ کیوں مارن لگی ہوئی اے؟ کی بنے؟ اے اج اس میری عزت لٹن دی کوشش کیتی اے۔ کیوں اوئے، ایہہ گل ٹھیک اے؟ میں اندر بڑے میں باہر طریقے نال پئی ہاں۔ تے باہر ہم کوڑ ماردے پئے۔ او باہر ودا آہدا پیا تے۔ مینوں میری ماں دی قسم، اس توں وڈی میں تینوں کوئی قسم نہیں دے سکدی۔ سمجھ آئی؟ او بے غیرتا، ایویں تینوں اس نشئی دی گل تے یقین اے، تینوں میرے تے کی آہندا پیا؟ توں باہر آ۔ میں کوڑ مریندی پئی ہاں؟ کجھ نہ۔ میں کوڑ مریندی پئی ہاں؟ تے کی کیتا ای کمینے آ؟ او اتنا توں گر گیا، لکھ لعنت اے تیری زندگی تے۔ مینوں ہتھ نہ لا، مینوں ہتھ نہ لا، سمجھ آئی نا؟ میرے توں نا دور رہ۔ قابل ہی سے۔ میرے توں دور رہ، بلکہ ہن تیرے تے میں پرچہ کروانا اے اس چیز دا۔ نہیں، نہیں نادیہ، پرچہ کراون دی کوئی نہیں ضرورت۔ بس ٹھیک اے، میں پرچہ نہیں کرویندی۔ میری طلاق ایتھے میں دے، میں جاندی ہاں اپنے پیکے بوہے تے۔ اے کیہو جیہاں گلاں کردی پئی جانے، طلاق میں جو آہندی پئی ہاں نا، میں صحیح آہندی پئی ہاں۔ توں ہن تک کجھ نہ سمجھیا، تے توں اگاں وی کجھ نہیں سمجھنا۔ تے تیری سزا نا، اے تیرا بھرا اے، ٹھیک اے نا؟ تے توں ساری زندگی لینی اے۔ مینوں معافی دیو، مینوں چھڈ دیو میرے حال تے، میں تہاڈے قابل کوئی نہیں۔ آ نادیہ، غصے دے وچ، جوش توں کم نہ لو، میری گل سن، سارا معاملہ ٹھیک ہو جاسی، بہہ کے گل کر۔ میں نہیں رہنا چاہندی تیرے نال، بس۔ میں تینوں آکھیا نا، یا اس گھر وچ ہن اس رہنا اے تے یا میں رہنا اے۔ اور تینوں میں اے وی بار بار آہندی رہی ہاں کہ دو کل نوں اے چھوہر بہوں وڈا نقصان کرسی، اور اج او نقصان کرن دی کوشش اس کیتی اے۔ تے مینوں اپنی عزت بہوں پیاری اے، جس نوں اے پہچان بھل گئی اے نا بھئی اے میری بھرجائی ماں اے، تے اونوں کدی پہچان کسے دی معافی منگ۔ مینوں تہاڈی معافی دی کوئی لوڑ نہیں۔ طلاق میری مینوں دے کے گل چھوڑیں۔ جے اگر توں طلاق مینوں نہ دیسیں تے میں عدالتوں وی لے لیساں۔ ہن رج لئی۔ لکھ دی لعنت اے تیری زندگی دے اُتے بے غیرتا۔ میرا تاں اجاڑیا ای نا، ہن میرے والوں نشہ چھوڑ تے بھاویں مڈھوں نہ چھوڑ، بلکہ ہن توں نہ ہی، پر میں توں وی دور رہویں۔ مینوں انہاں دا پتہ اے، ہن او اس بوہے تے نہیں لگدے۔ اگلے دن اوہدا پیو آ کے مینوں وارننگ دے گیا۔ اج او جس گل توں ڈردے ہن، او توں کر چھڈی۔ او لعنتیا، ایویں نہیں آہندے نشہ حرام ہوندا اے۔ بھل گیوں نا شناخت جو تیری او ماں آ۔ او دلے آ۔ دل چلی پئی میں۔ جا، پی نہیں ہن لک، کتے والے دورے دے وچ گھت کے لکیں، بے غیرتا۔ اس نشے تباہی لا چھوڑی اس گھر دی۔